يا رب محمد وعلى محمد وعجل فرج آل محمد، اللهم صل على محمد وعلى محمد. فرش ادادی قبول کی واسطے سارے صاحبان صلوات دی تلاوت استقبال معصوم علیہ السلام دی خاطر کھلے تیرے نال صلوات. اپنی اپنی دعاواں دی قبولیت واسطے بار دیگر صلوات ہو جائے. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری، حق دا امام یا علی علیہ السلام میرا مشکل کشا امام، نعرہ حیدری یا علی علیہ السلام، عزت سادات حضور قلب ہو کے خندہ پیشانی نال صلوات پڑھو. حاضرین مجلس، سب تو پہلے میری دعا ہے محمد وال محمد اس پورے خاندان و آباد و شاد رکھے، میرے بھائیوں دی سال دی محنت لنگر نیاز قبول و منظور، عرشاں دے بخت ہون، علی بادشاہ دیاں عزت دار پردہ دار دھیاں ساڈے تواڈے سفر قبول فرمائے. جڑے مومن بیمار ہیں مولا صحت دے، جڑے بے اولاد ہیں مولا ماتمی پتر عطا فرمائے، جڑے بے جرم اسیر ہیں مولا جلد رہا فرمائے. دشمنان آل محمد دا خاتمہ ہوئے، امام زمانہ علیہ السلام دا ظہور ہوئے، مولا تو انصاریاں نوں 14 دا زوار بنا، جنہ جنہ زواری بادشاہاں دی کرنی او صلوات شان. اجازت ہے جناب، نوکری شروع کراں؟ ڈیوٹی مکمل، پچھلے سال صرف میں مصائب ہی پڑھے آئی، آج میرے دل میں پوری مجلس پڑھ کے جانا. ٹائم ہوندن وقت ہوندن بڑی خوبصورت پیاری مجلس پڑھی ہے، علی سبحان مولا دے بابے دے درجات بلند فرمائے، مولا میرے اس بچے نوں ہور بخت عطا کرے. حسین دین کو اجے کمال دیتا ہے، شیعہ سنی مشترکہ مجمع ہے، مجلس امام حسین علیہ السلام ہے. بھائی ساجد تواڈی زندگی ہوئے دور دور تو آزادار کمال مجمع ہے، ویلے نہ لا گئے بھائی. حسین دین کو جے کمال دیتا ہے، مصیبتوں کی فدا سے نکال دیتا ہے. پھر سننا بھائی، آس پاس دا خیال نہیں تو سمجھ ویکھو، جتھے آئے بیٹھو نا، جتھے جس محفل چ بیٹھے ہو، اتھے ساہ لینا عبادت ہے. حسین دین کو جے کمال دیتا ہے، مصیبتوں کی فدا سے بولی نکال دیتا ہے. خدا تو نور سے جنت تراشتا ہے، مگر حسین خاک ہی جنت میں ڈھال دیتا ہے. حسین خاک ہی جنت میں بولو ڈال دیتا ہے. جی کر، تھوڑا جہا نہیں، کیونکہ سارے بندے دوے دن اس پاس ہوئے دن انہوں نے ذاکرہ لے پاسے توجہ کم ہے، آسے پاسے کنات جڑا جانا ہے، اس عدداری ہونا ہے یا مکانی ہونا ہے تو یا ذاکر ہے. اور میں ناراض بھی نہیں ہو سکتا، میں آج تین کدھی کسی مومن نوں ممبر تے جھنے کیا نہیں، کدھی نہیں، نہ یہ ساڑا حق بندا ہے، کیونکہ توڑا مقام بہت بولا ہے. جڑے میلن تو ٹور کے آنے نا، وہ حسین دی ماں ڈھیر پہ آ رہے ہیں. ایک سلوات اچھی گواہ نال پڑھا. لطف نہیں آندا پیا تو سلوات، اعوذ باللہ من الشیطان بسم الله الرحمن الرحيم.
عليم الصلوات لله رب العالمين والعاقبة للمتقين والجنة للمباو هرين صلاة وسلام سيد الأنبياء والمرسلين شفيع المذنبين أبي القاسم محمد صلوات وعلى وصيه وخليفاته وابنه وورثه علمه علم الاولين والاخرين يا قائد الغر المعجلين صديق اكبر فاروق اعظم امير المؤمنين صلوات بون جيو پائے بڑے ممنون آیا سادات تواڈے انشاءاللہ تیریاں دھیاں دے کج ہوویں ارمان کھا گیا بطول دی اللہ جانے کیڑے رنگ نال لٹیا مسلماناں اے ویڑا سادات دا وط آباد نہ ہویا کوئی بناوٹ نہیں نے خدا دا واسطہ نے جڑے ایتھے آنے او ہر شے تو پاک ہو کے آمن اے معرفت والے لوگ ہونن بدماش نو کے پتہ جو کون ہائی تے کتھے لٹیندی رہی میرا خیال کرنا خدا دا واسطہ نے دید میرے پاس سے خیال میرے پاس سے اگر تہاڈی طبیعت ہوئے تے میرے دل چاہندا میں علی دیاں دھیاں دے ڈکھے تے درد بھرے میں سناواں سکدیاں ٹر گئیاں زہرا دیاں دھیاں آیاں نبل باراں ایک بار سارے آکھن ہائے حسین باراں اجلے چمن چمن سا مکمنینا میں علی دیاں دیاں دے دکھے رہے مکھرا ریاں میں یاد شاکوں گزارا وطن وطن
کلا ترستی گئی بسم اللہ کرنا میرا رکھنا ایک لمحہ پڑا دایا نہیں کیتا آدھی رہی ہے وی مدینے والی زینب آواز آ دے کمینے لوگ نہیں پردہ دار میرا امدا مہمان آپ سینے تو ہے نا بی بی حسین میں غادی دی بھینا شیعہ تو ہے نہ کرے آ میری سینی نو روندا ویکھ آدی رہی ہے ویر بدماش لوگ آواز دی پرائی نگری آئی دشمن زمان آئی آدی رہی ہے جڑے ویلے دا لتھا ہے میں باغی دی بھیڑ نوکر نوکر تابے دار نیاز مننا آدھی رہی ہے پڑھ نماز بھیڑ کلی رہ گئی آدھی رہی ہے میں کیوں جائی بھیڑا برا بھی میرے مری میں روانی میں نو نہیں دے آدھی رہی ہے میں کلی نہیں میری بھر جائی نال واہ بھائی واہ بڑی یار روحانیت ہے صبح دا ٹائم ہے میں بھی دپیا ہر پرنم ہے ہر بندہ رہ دپیا آدھی رہی ہے حسین بھینی رول گئی ہیں بی بی آدھی ہے کہنو سجا بی بیر میرے چھڑا وڑا لے کس گائے ہر بندہ رو پہ آئے انہاں میں نے بعد ایک بند پڑھ دوں دعا منگی کرو شالا کہیں بے نمان نہ تھوٹیں آدھا پیا لٹوا کے چادر اما زارا دیئے پی دس دیئے ویر نوحالے بی بی آدھیے تیرے قاتل لائیے پاکر دانا لاکھ وچ ظلم دے ظلم دے نا نوکرا پاڑی ہے نہیں ہوں میں ممبر امام حسین علیہ السلام نہ میں بھولیاں نہ میں تھکیاں زوار ساجد میں نے قرآن دی قسمے گھر تہیں دوسیں نرم مزاج لوگ بیٹھے میں سخت پڑھیا کدی نہیں لیکن اتھے میں لکاواں میں آپ بی بی دا مجرم بن گیا بی بی آدھی ہے تیرے قاتل لائیے پاکر دا نو لاکھ وچ ظلم دے نالے میرے سادات بیٹھے ہو بی بی آدھی ہے میرے سر تے زخم موجود کھڑے ہیں ملعون دے نیزے والے تینو رو مجبوری ہے پی وینیاں شام شام جی کرا آنکھو نہ ہائے علی دی تھی جی کرا تینو رو تینو رو مجبوری ہے پی ویدیاں شام شام بھائی حسنین تاریاں زندگیوں میں اگلا ویر سن لوگ ٹر گئے مٹی گئی سم گئے میں وین کرن لگا
سلطان دا کریم بابا سید خادم حسین شاہ اٹھتی آلے ایک من پڑھ دے ہونے آئے ماہور بڑا سونا ہے او فرمان دے ہونے آئے نو ویر مرا کے او شام دی ملکہ جدا گزریے مان دریا تو کار پکھی باندھ پرواز گئے کر چھوڑنا میری سین دے شراؤ مایا آگ نہایا لیا کار پکھی باندھ ہائے حسین پرواز گئے میری سین دے شرم لاشا تے ہور پئیے او فرمان نے ایک لاش اٹھی او بن بازواں دے ہائے حسین کا غیرت مان دریا کٹھی ائی لاش تو آواز آندی ہے کہ لٹی ائی چادر اے موزے حوصلہ حوصلہ ہاتھ نہ بنا کہ لٹی ائی چادر فضال دا بابا پوچھے وار والا لوگا دن شیعہ رونین تو رو نہ رو ساڑے رون تیتراز نہ کر کائنات اچ کوئی ہو جائی بھین بکھا جندے نو برا کٹھ پہ برا دے قاتل ہوا کہ اجازت دے میں برا دی لاش تیرو لما اللہ گواہ ہے سلطان دا کریم احمد بغبتی صاحب فرمانے میں رہی میں لتھی ہے جیمی عباس گھوڑے تو لتھا ہاتھ بدے ہوئے آئین برادی مقتل اٹھوی آدھی کھڑی السلام علیکہ وہ اجرے باغ دمالی بھیڑی ملے نائی کوئی آواز نہیں آیا بی بی دی آوان دی شبیر بیر آوان موید السلام پتران موید السلام آواز دیو میرا کئلا دا سلطان ویر میرے نال بول میں شام پیوین اس ویلے لاش کم گئی آواز دیو بھین فاصلہ زیادہ کوئی نہیں ستر قدم دی وتھائی نانا بھی ملن آیا ہے زخمی ماں بھی آئی حسن برا بھی آیا بابا علی بھی آیا میں انتظار کریں دریا میری لاش تے میری بھیڑا سی وال کھلے سی وین کرے سی تو کیوں نہ آئی تیرا کوئی پتھر دا دل ہے اتھائی گھڑ پئیے برا دی لاش دے کیا دیے شبیر جنہ دے نا چاہی نہیں انہ دے ہاتھ آزاد آئے آواز دیا میں ڈریک میرے ہاتھ رود گئے غازی دی لاش جب کو لائیے حکر مار کے دی غازی میں شام پی وینیا عمر بنی دے بچڑے دی لاش ترفیے کٹی ہوئی لاش جو آواز دیا نوکر پہ پوچھ دی اینج کیوں آئیے او میری لاش ہوتے واہ بھائی واہ آنکھ غیرت دا سلطان میری چپ دے بچے ہائے حسین علی بادشاہ دیاں دھیاں تہاڈے سفر قبول فرماویں شالا یو ذکر نصیب ہو نشیں او جی کرا میں صدقے ونو غازی یاد آئیں جی کیوں آئیے میں دلا شوتے آنکھ غیرت دا سلطان
میری چپ دے وچ خاتون دی دیوا تیرا تھی گیا باو نقصان مر ویکھے غازی دا جڑا نا ملا تو واج بار لتھے تیرے آن دا باو ارمان تیری چادر لان دا مول پودا میرا ہوندا فضا کیا بات ہے میری مخدومہ میری آلی حسین جتو جتو ادھادار آئے بیٹھے بی بی اے بڑے سفر کر کے آئے بیٹھے انہاں دیاں دعاواں قبول فرمائے انہاں ہنیواں دا صدقہ انہاں نوں ایک واری کربلا وکھا اکھاں نال او جا ویکھیں جتھے علی دیاں دیاں دے برکے لتھے ہنجو صاف کر کے سارے صاحبان سن جی صلوات دی تلاوت فرماؤ تاہد نگاہ ادادار موجود ہیں ملک دی بہت بڑی مجلس ہے اللہ نے ہکو ویڑا بنایا ہے کائنات اچ اوہے آل محمد دا جنت سلوات پڑھنا این عبادت ہے جناب دی طبیعت ہوئے تو میں کو دو چار قصیدے سنا دیں آج پچھلے سال آلی بھی میں کمی پوری کرنی اس سال آلی بھی تجری آوان لی تاریخ ہے یعنی اگلے سال آلی بھی ترے پوریاں کمیاں پیش کر کے تے یا لی یا اس واسطے جو سا کمیاں نو منیا نہیں حسین جیسا نواب کوئی نہیں ہے کوئی سر علا چھوڑو حسین جیسا نواب کوئی نہیں ایندے محب تے عذاب کوئی نہیں حسین جیندہ عظیم پترے و مات فیودہ جواب کوئی نہیں ایک پنجابی دیاں دو لینہ یاد آگئی چلو میں سنائی ونجا تو اس دو بعد میں کسی دا سنا ون لگنا ذاکر دا کام ہے ذاکری کرنی زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین ہکے سر حلا چھڑے یار اچھا جیڑا بندہ مجبور بیٹھا یا نہیں بول سکدا نال آلے دا موڈا حلا میری جات تو داد دے زمانے سارے تدید ماری زمانے دے دل دا چین بولو ہکے کمال کل کٹھے تھی کیا دن کمال دا زیب و زین ہکے شہر دا خدا بھی بن گئے نبی بھی بن گئے ولی بھی بن گئے وسی بھی بن گئے نہ کوئی بنیا نہ کوئی بنسی حشر دے دیتا ہی حسین ہے کے شاباش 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 تھکیو نعرے نہیں بھائی امام حسین علیہ السلام دی شان دا میں خوبصورت ترین جناب نوں قصیدہ سناون لگا کوئی وضاحت طول تشریح نہیں ڈائریکٹ قصیدہ سناون لگا من لے حسین چنگا راسیں مت شیعہ سمجھن بھائی حسین صرف ساڈا امام ہے نہیں مینوں قرآن دی قسم حسین کائنات دا وارث ہے حسین ہر کہن دا امام ہے جس بندے نوں یقین نہ آوے کربلا منج ویکھے آج منج ویکھ جو حسین کیڈا سونا وسدا پیا ہے او انہاں جا کریم کوئی نہیں انہاں جا سخی کوئی نہیں سوچ حسین خیال حسین سوچ حسین خیال حسین
سارچاو سارچاو پڑھنا ذریعت اگران ہے پڑھ جا بیدار ہو میں عرشت لے جاؤں ہر رنگ دا بندہ ویکھیا کربلا انا گناہ گا رکھا نال ہندوان ویکھیا ماتم کتے دے بلا انگریز ویکھیں اہل حدیث ویکھیں سنی بریولی ہر رنگ دا بندہ ویکھیا امام حسین بادشاہ دی نگریج سخاوت اتنی ہے بطول دے بچڑے دی 90 کلومیٹر دا دسترخان زہرا دی چن حسین جی کریم کوئی نہیں حسین جی سخی کوئی نہیں حسین جی امام کوئی نہیں حسین جی سردار کوئی نہیں اے مشکل کشا بھی اے خدا نہیں مگر دسا ہونا چاہنا اللہ نے ننوں اتھال کنے دتے نہ ہاں بھائی کہیں کر کو اے دور کر دیندا اے آسی آوے ہور کر دے نہ میں آپ بے سوراں نہ میرے سوزی بے سوراں نہ تساں تے میں نہیں آکھ سدا بھائی بے سوراں نارا نہ نہ نارا چنگا جوانا چاہیے یالی یالی نارے لال حسین کتنا لال حسین سندا ہر دی گال حسین سنتنا لجپال حسین سندا ہر دی گال حسین شیر میں سناون لگا بڑا قیمتی نے ہن تے صرف میں دلیل نہیں دیونی حقیقت بیان کرے سا تاریخ بیان کرے مدینے دا شہر شام دا تاجر اور رہب دے نات مشہور گلیاں چ روندا ودا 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 اے مدینہ تو سادے بڑے کریم تے سخی تے لجپال میں رسول دی کچہری خالی والا ویندا میں ادا مقدر چنگے آس اسے گلی وچ امام حسین علیہ السلام دا گزر ہویا اے معصوم نے ہاتھ پکڑیا ہے سرکار دے کے فرمندے نے منگن دی ڈاب کو ناوے گلے سرداراں دے آ میں تن اولاد گنا دے ماں جی میں تو حیران ہوئے بیٹھو نا دریا خان آلے ہوں رہ بھی حیران ہو گیا او آسے پاسے رٹھا سے لوگاں دے پاسے دیکھ کے بچہ ہے بالے بالے بچہ ہے بار بار منوا کھڑا ہے اولاد کی ناڑے میں جناب سلمان نے ہاتھ پکڑے ہے سلمان محمدی مسکرا کے ڈے کے پر فرمائے بے رگ دیدی کو بج لگ گے راہ بھی تو بچڑے مانگے گے مہربان بہت مہربان یالی یالی
زندگی ہوئی بابا تنو اولا اور بخت لاوے ہاں بھائی بے رنگ زندگی تو بچ رنگ کے لاج پی تو بچڑے مگے کرم دین مثال حسین بیٹھے جو کوئی نہ پھر کرم دین مثال حسین ولنا آنکھی بال حسین کرم دی یا علی بھائی حیدری بھائی اس علاقے دے سارے مومن آزاد آ رہے بیٹھے ہو میں بھی جھولی چاہندا پیا تو تساں چاہو تے ہاتھ دراز کر کے اس خاندان واسطے دعا منگو مولا انہاں عرشاں دے بخت دے مولا انہاں لوڑ دی تھوڑ نہ دے دشمناں دے شر تو محفوظ رہاں ویکھنا میرے آلے بھائی کرم دی عین مثال حسین ہے ورنہ آنکھیں بال بولو حسین اے ٹریا رہ اگو چار پانچ منافقین مل گئے انہاں آکھیا تینوں ہور دروازے تے لے جائی جدہ بار بار بنے آکھیا ہور کسے دہلی تے لے جاوی جی تو سب کچھ مل پوے رہ بنا دے پاسے مخاطب ہو پہ یاد آئے سب کچھ ملی ہے تھوڑ کوئی نہیں بہتر جاما لوڑ کوئی نہیں سر حالا چھوڑے آئے جاگو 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 بھائی یالی یالی نارے لو جی قصیدہ میں او سناون لگا پورا پنڈال چا کے میں سیدھا عرشاں تے لے جا سا کمال ہو گئے کمال دنیا سائیں منظور جا نہ شعر پیدا ہون نہ قرآن دی قسم انہاں جب کوئی ذاکر پیدا ہون شیخ پورے والے میں بھاویں صحیح نا میں بلکہ اگلے دڑے مجلس پڑھیے شیخ پورے چ انہاں دے شہر دے وچ بڑا پیار آئی میرا سائیں دے نال میں تواڈے سامنے او ذاکر کھلا اس چیز تے میں جتنا فخر کراں کم ہے بابا سید ریاض حسین شاہ موچھالے انہاں دعا دتی میں بابا سید خادم حسین شاہ 38 والے انہاں دعا دتی ہے عاشق حسین قیامت صاحب ڈکو صاحب بابا صابر شاہ اور تو مولا بہن پاک انہاں درجات بلند فرماوے او تے میرے استاد ہاں کمال لوگاں قرآن دی قسم آج میں تواڈے کول ڈھیر سارے دعا لینا اتھے شیخ اپرے چھ کھلو کے میں ایک جملہ دیتا ہے میں آکھا بھاوے میں سید بھی ہاں نا سید بھی ہاں ساری زندگی سائیں منظور دی قبر تے گواری دے ہاں نہ حق ادا نہیں ہو سکتا قصیدہ یہ ایڈا وڈا ہے جو تو سون میرے نال ساتھ نہ دیتا میں اتھا ہی ممبر چھوڑ دیا ہوں آ جاؤ صلوات اچھی آواز دینا واہ بھائی واہ جی این صلوات پڑھنی تو میں ہونے تلے بہ بہ آپ جڑے بھیجے نے رب نے انہاں سردارا دا کیا کہنا بولا بے کچھ نہیں ہوندا زندگیوں نے
یالی یالی سارے گناہیں دری آپ جے بیجے نے رب نے سردارا دا کیا کہنا سردارا دا کیا کہنا آپ جے بیجے نے رب نے سردارا دا سرداراں دا او میں اچھا سندا نے بسم اللہ سرداراں دا کیا کہنا اینا باراں دا ہاتھ کھلے سے تو لطفا سی سرداراں دا کیا کہنا اینا باراں دا ایک واری بولو بھائی چھٹیاں نے بھائی اینا باراں دا تے میرے ترے یاراں دا اے جڑے پچھو کھڑے ہیں اے میں سودیاں دی گل پکڑاں گا عید دی دیوار چلو تھوڑا جا میں رنگ دے چھوڑا بزرگاں دے انداز عید دیوار مور نبوت سوار بطول بچڑے والا دیا دلفا تین تاری سونی چکتی قسم ہے جدے جدے امامت مڑے دی نبوت مڑ ویندی گلیاں دے موڑ کٹیں دے ہوئے سرور کائنات ایک گلی چ لنگے اگوں ایک بندہ مل پیا دیکھ کے دا سبحان اللہ بڑی سونی سواری بڑی اچی سواری بڑی بلند سواری سا نہ پی ونجا اس بندے دا جڑا ذریعت عمران دا شیر پچا بندے سرداراں دا کیا کہنا انہاں باراں دا کیا کہنا بڑی سونی سواری چنگی سواری بلند سواری جدا بار بار بندے خوش آمد کیتی ہے نا اس آکھے چنگی سواری حسنے دنانے نو جلال آئے اس بندے دا ہاتھ نپ کے بتو دے باوے نے مسکرا کیا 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 آئے ایسے واری او دے قابلے تعریف ہے ایسے اسواراں دا کیا کہنا بسم اللہ واہ واہ مولا میرے بیٹا آ گیا ہے اس دور دا خوبصورت مداح خان عمران کاظمی جنہاں دا پیو ہی مشتاق شاہ ہوے ذریت عمران ہوے او کام ہو سکدے عرشاں دے بختوں میں توان چلو تو آ گیا تے شیر بڑا بڑا آ گیا
اے شیر واق پڑھ دے ماں قبلہ سارے دے دل جنہ جنہ دا کوئی نہیں ہچا ہو میں نہ کہ تیرے تے شک ہے نو اپنا کر کے سارے بولو اے ڈری اسے ہزار سال پیچھے جاؤ 500 سال پیچھے اے شیر سنا کے دو وین کر کے میں اپنے بیٹے نوں مر دیواں ٹائم زیادہ تو نہ پڑ گیا میں ویکھنا بھائی اج راج کے پڑھ ساں اگلیاں پچھلیاں ساری کسراں پوریاں کرنی مگر پوری تا کرے سن جو تھوڑا جا میرے نال ہلس ہو ایڈا وڈا جتے پنڈال ہوئے اتھے کوئی بندے لیاون دی کوئی لوڑ ہوندی ہن تو سا کوئی میں سیوال جو کوئی تر چار ٹرک بھر کے لیا تو وہ بولے نا تو کس واسطے آئے میں نے ویکھنا ہے کمال ستر ہے پچھلا دور اس ویلے جنگوں ہونی ہیں لوہے دے ہتھیار ہونے ہوں تو ایٹمی دور آ گیا تیر تلوار نے دے انہاں نال جنگ ہونی ہیں اللہ نے تہاڈے سردار نو ایک تحفہ دتا جڑا عرش توں آیا جدا نام ہے ذوالفقار ہاتھ کھولی کھولی خدا دا واسطے میں ویکھیا بھائی ذوالفقار سائیں منظور دی قبر تے بوسے دیواں او فرمائے میں حضوریت عمران بڑے بڑے جنگ جو آئے بڑے بڑے جرنیل آئے بڑیاں بڑیاں جنگاں ہوئیاں اسلام دیاں دین دیاں انہاں فرمایا بڑے بڑے جرنیل دنیا تے آئے جنگاں ہوندیاں رہیاں تلواراں چلدیاں انہاں کہ او گالی مک گئی ہے تلے ہاری زمین دو وین کرساں زندگی باقی ملاقات باقی دیاں علی دیاں راضی شالا زخمی ماما دیاں راضی یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں لفظ شام ہی مومن کھا لیندا آیا گھولی شام نہ ہویا شام نہ رلے نہ زہرا دیاں یہ اہل شام جو آئیں کبھی مدینہ میں بتائیں ہم انہیں عالیہ کی آبرو کیا ہے یکم شعبان مدینہ دے شہر علی دا ویڑا جناب سیدہ دی جھولی او سادات غیر سادات پورے ملک دا مجمع اللہ نے علی بادشاہ نو دھی عطا کیتی جیڑی حوصلے نبیاں تو بعد کی جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی میں تو پڑھنے میں تھوڑا سا علی دی غیرت آئی
جہان تے رحمت چھائی ہاتھ چوم کے دیدے روندا اے حیدر کرارے واہ بھائی واہ میں تے سمجھا تھک کے بیٹھا دی دنیا تے آئی وقت آدھا ہزار وار یادا جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی جہان تے رحمت چھائی علی دی غیرت آئی ہاتھ چوم کے دی دے رونا اے حیدر کرارے دی دنیا تے آئی دریا خان آلیوں پہلے پہلے پیو چایا ہے علی میں چایا ہے جویں کاری قرآن چین لائے دین اچا کے ہاں دے نال آیا نے پہلے پہلے سر چمیا نے وات ہاتھ چمیا گسنیا چمیا جویں جویں گسنیا چم دے گئے کئی ویلا یاد آئے علی جے امام زمین تے چھنے آئے بتو دوڑا یا علی دی دنیا تے آئیے ہاتھ چمے نہیں جھڑ پیے علی فرمین زہرا منو کوئی ویلا یاد آ گیا ماتم کر کے آ دینا ایتھے لوگ رسیاں پیسے پیندے الٹے ہاتھ بد ویسے رلسی وچ بازار میں کائنات قربان کر چھوڑا بڑی روحانیت غریب کربلا دی پھوڑی چ وسدا ویلا علی دے امام ماتم کر کے دے کھڑن زہرا اے ایتھے لوگ رسیاں بیٹھے ایدے اور دے ہتھ بد ویسے رسیے وچ بات آل دے میرے وار کھڑ کے دیسی امت تو پتھر جھلے سی ویسی وچ دربار دے گھڑ پیا نجف دشائے تے غش کر گئی زہرا علی تلیاں ملیاں بطول دیا کھلی آواز آندی یا علی مینو دید دکھ سنا آواز آندی یا علی اے کیویں محرومت اور مسرت یا علی میں دے دی پئیاں سچے دی پئیاں ایندا حسن جے بھرا اے ایندا حسین جے امیر اے اے بازارا تے دربار اچ کیویں ویسی علی فرمان زہرا جگا تے ہاتھ رکھ میں اس گل نوں رونا حسن دے تیر چکے سامنے حسین تو ہے سی لگ ویسی خیمے آنوبا صدقے جاواں کیڑا شیا جڑا ہا نہیں کرے گا ساری دا زخمی او سی ٹبیات پارے دیسی پردہ والا دا بڑا آخری میں راضی رویا زندگی باقی ملاقات باقی پیو چایا ہے نہ بولی نہ اکھ کھولی نہ نے چایا ہے بولی نہیں نہ اکھ کھولی زخمی ماں چایا ہے میری سین بولی نہیں حسن برا چایا ہے نہیں بولی نہ اکھ کھولی نبی فرمین کن گیا ہے میرا حسین جینا نا میرا قریب تیری بھیڑ اکھری پہ کھلے نی کربلا دا غریب ہے دے چکے آئے اکھی نا آئے ساوان جے بدل آئے رو رو کے دے کھڑے نا آنکھ کھول زینب پہ دیکھے غریب حسین تے کو سدے دا ہے پیا ہے تے دے نال سانگ تے ویسا آنکھ میں بھی بند نہ کرے سا وعدہ کرے نا ہی پھرا واہ بھائی واہ ہاتھ نہ بنا ہاتھ نہ بنا ہاتھ نہ بنا سیدہ عمران میرے بیٹے ایک بین کر لوں
زندگی دا پتہ کوئی نہیں، ماحول بڑا سونا بن گیا بھائی ساجد. میں دعا پہ منگنا مولا تنو شام وکھا، اکھاں نالو بازار ویکھے جتھے بہ کے ٹردی رہی، اکھاں نالو بازار ویکھے جنہ دیوار تے مورا کے بر کے منگدی رہی، نو لکھ دا مدما جد علی دی دھی دا پہلا قدم بازار چایا ہے، ہر کوئی آدھے مارو ایدھے چھڑاوانا لا کوئی نہیں، باغی دیا بھیڑا آگئی ہیں حسین دیا کھبانا ہی ہیں بلا دی سانس دے کیا دکھڑی ہیں، آنکھ کھول پیو سورائے بیک میری مقتل گائے بدماشا وچ میں رول گئی، غازی بھی کوئی نہیں نالے میں دین کھلے ہوئے